بزم تصورات سجی تھی ابھی ابھی، نظروں میں مصطفیٰ کی گلی تھی ابھی ابھی، سینے میں رک گیا تھا میرا دم اس لیے، طیبہ سے دور ہلی تھی ابھی ابھی۔ ہم تواڈے سامنے ہدیہ نعت پیش کریں گے جناب ذیشان صاحب میلسی تو، بلند آواز نال درود پاک پڑھو۔ صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ، صلاۃ و سلام علیکہ یا رسول سونے پیر دی ہر دم خیر ہوئے، او میرے پیر دی او سونے پیر دی ہر دم خیر ہوئے، پاویں لکھاں سونے پیر دی ہر دم خیر ہوئے، جڑا جپے مرشد میرے دانا، انہوں تاری دیا ربا انہاں دے گھراں دی وی خیر ہوئے، ہو میرے پیر دی ہو سونے پیر دی ہر دم خیر ہوئے، پاویں لکھاں کروڑاں دا ویر ہوئے، ہو میرے پیر سونے پیر دی ہر دم خیر ہوئے، جڑا رستہ نبیاں ولیاں دا وہی رستہ میرے بابے دا، وہی رستہ میرے خواجے دا، اس رستے تے میرا بھی پیر ہوئے، ہو میرے پیر دی ہو سونے پیر دی ہر دم خیر ہوئے، پاویں لکھاں سونے پیر دی ہر دم خیر ہوئے، اسا یا رسول اللہ کرائے، سارے نجدیاں سڑ دیاں رہنا، او سارے نجدیاں سڑ دیاں رہنا، ربا انہاں تے تیرا بھی خیر ہوئے، او میرے پیر دی
हो सोने पीर दी हर दम खैर होवे पावे लखा करोड़ा दा वैर होवे।